علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اچھی ذات علی دیئے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتن کسے دیوے علی جتن کسے دیوے جاگیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں چہرہ وجہ اللہ دہات ید اللہ چہرہ وجہ اللہ دہات ید اللہ چہرہ وجہ اللہ ایدی صورت جئی پیاری ایدی صورت جئی پیاری تصویر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں کعبے وچ آون ہے مسجد وچ جاون ہے مسجد وچ جاون ہے ہاں ہاں کعبے وچ آون ہے مسجد وچ جاون ہے علی ورگ کسے دیوے علی ورگ کسے دیوے تو کیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں ہو علی باج محمد دا علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں علی
علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں